میری پپھو اماں لاشاں دا ڈھیر لگا ہوئے، کوئی مددگار نہیں ہے، میری اماں کلی بیٹھی ہوئی ہے۔ حسین جدوں دی گل سڑی اکھاں وچ اتھرو آ گئے، نالے بہن پھرانو یاد کر دی آئی، نالے بہن اپنے بابا نو یاد کر دی آئی۔ آپ دی ذات مقدسہ تے ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد واجب التعظیم جتنے اشاق اج دی اس خوبصورت محفل پاک دی اس نشست دے اندر حاضر نے، اللہ کریم دی بارگاہ دے اندر دعائے خیر ہے۔ میرے مولا بندہ گناہگار سمیت سب بھائیاں دی حاضری نوں اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما، اور جنہ دوستاں نے اس خوبصورت محفل پاک ذکر آل رسول دی اس بزم نو سجایا ہے، اللہ کریم انہاں نو دن دگنی رات جگنی ترقی عطا فرما۔ میرے مسلک دے علماء کرام، مشائخ اعظام، ثناخان مصطفیٰ، سادات، کوئی بھی رسول اللہ دی نار گہری نسبت اور تعلق رکھا ناڑا بھائی موجود ہے، وہ سب میرے سردہ تاج نے، اللہ انہوں نے استعان عطا فرمائے، اور سانو سب نو مسلک اہل سنت دی خدمت دی میرے مولا توفیق عطا فرمائے۔ مختصر اور چند گزارشات میں عرض کر کے آپ احباب کو اجازت لے لوں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اور آپ دے رب وعدہ لا شریک نے رسول اللہ دی آل دی مودت نو طلب فرمائے۔ ہن قوم نو قرآن مجید دیئے مشہور آیات بینات انج بھی یاد ہو گیا نہیں تو انہاں دے ترجمے بھی یاد ہو گئے۔ اللہ دے فضل نہ ہون آل رسول دا ذکر انج عام ہو گئے کہ عام بندیاں نو بھی ان تقریراں یاد ہو گئی ہیں، تو ہر سال دوبارہ ذکر رکھ کرنا اور اس بزم نو سجانا او ایک یاد دہانی آستے اور رسول اللہ دیال دے ذکر نو دہران آستے دوبارہ بزم سجائی جاتے، ورنہ لوگ بڑے باشعور ہو گئے۔ تو اس واسطے اس آیہ مبارکہ دے مفہوم دی میں لمبی وضاحت نہیں جاواں گا، میں بس اتنا ہی عرض کر دیتا ہے کہ اللہ نے رسول اللہ دی آل دی مودت دا مطالبہ فرمایا ہے۔ جس طرح نماز فرض ہے نا، اس سے طرح رسول اللہ دی آل دی مودت بھی فرض کر دیتی گئی۔ کوئی شخص نماز پوری پڑھے تے رسول اللہ دی آل دی مودت تو سینہ خالی ہوئے، او بندہ انجیے جی میں سمندر بیڑا تے موجود ہے، مسافر تے موجود نے، لیکن پار لی جان آستے اس بیڑے نو چران آڑا ڈرائیور کوئی نہیں۔ تو رسول اللہ دی آل ایک کشتی نے، بھائی جتنیاں تیریاں عبادتاں نے اے تاں قبول ہونیاں نے جے آل رسول دی کشتی اچ بانا نصیب ہویا تھا۔ رسول اللہ نے ارشاد فرمایا، من احب حسینا فقد احبنی ومن احبنی فقد احب اللہ ومن احب اللہ فقد احب اللہ اللہ الجنہ۔ کہ لوگو جنہ میری آل دے نال محبت کی تھی، حسین نال پیار کی تھا،
حقیقت ہے کہ اس نے محمد کریم نال پیار کر لیا ہے. جنہ میرے آل نال کیتا اس رسول اللہ نال کیتا ہے، جنہیں نبی نال کیتا ہے انہیں خدا نال کیتا ہے. جنہیں خدا نال کیتا ہے اس داخلہ جنت داخل کر دیتا جائے گا، جنت جان دا اہل ہو جائے گا. ومن ابغض حسینا فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ ومن ابغض اللہ فقد ابغض اللہ النار. فرمایا جی نے میرے حسین نال بغض رکھیا میری آل نال، جن نے رسول اللہ دی آل نال بغض رکھیا انہیں رسول اللہ نال رکھیا، جنہیں اللہ دے نبی نال کیتا اس خدا نال کیتا، جدہ بغض اللہ دے اپڑیا جہنم میں داخل کر دیتا جائے گا. تو بھائی صاحب یہ اٹل فیصلہ ہے. قرآن دا حکم ہے کہ مودت کرو، رسول اللہ دے فرمان دا حکم ہے میری آل نال محبت کرو. اور پھر فرمایا وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ شَہِیدًا. جس دے سینے چ رسول اللہ دی آل دی مودت دا سلیبس چیپٹر کلیئر ہویا، او جس موت اور جس کیفیت چ بھی مریا شہادت دا درجہ عطا کر دیتا جائے گا. وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ مُؤْمِنًا. اگر رسول اللہ دی آل دی مودت اور محبت سینے چوئی تو مومنہ دے وچ مومنین دے چ اس بندے دا شمار کیتا جائے گا. اور پھر اگر اس رسول اللہ دے فرمان تمہیں بندہ کوئی نہ سمجھے تو دے اپنے نصیب نے نبی پاک نے گل مکا دیتی اس فرمان دے اندر وَمَن مَاتَ عَلَىٰ بُغْضِ آلِ مُحَمَّدٍ مَاتَ کَافِرًا. جن نے میری آل نال بغض رکھیا او بے شک جتنیاں مرضی نمازاں پڑھ لے کچھ بھی قبول نہیں کیتا جائے گا، بلکہ حالت نزاع دے وقت کفر دے اس مقام دے اتے اس نو بھیج دیتا جائے گا. کدی بھی بندہ مومن او رہ سکدا. اور میرے نبی فرمایا میری آل نال کوئی مومن بغض رکھ نہیں سکدا تے کوئی منافق پیار کر نہیں سکدا. اور حضور نے فرمایا جدوں آسمان دے ستارے بجھ جان گے ادوں آسمان دی مخلوق فنا ہو جائے گی، اور جدوں زمین تے رسول اللہ دی آل دے چمک دے ہوئے چراغ رسول اللہ دی آل دے نفوس قدسیہ اے بجھ جان گے، انہاں دا خاتمہ ہو جائے گا، اے اوچھل ہو جان گے. اس وقت پوری مخلوق زمین دے اندر دھنس دیتی جائے گی. تو یہ دا مطلب ہے کہ کائنات ساری دا وجود باقی اس واسطے کیونکہ اجے تک رسول اللہ دی آل دا وجود اس کائنات اس باقی. جس وقت رسول اللہ دی آل دا وجود ختم ہو جائے گا اس وقت اس کائنات دا وجود بھی ختم کر دیتا جائے گا. بھائی صاحب سمجھ آ رہی کر لی؟ علماء بیان کرتے ہیں کہ رسول اللہ دا سایہ کوئی نہیں، اور اہل سنت دا عقیدہ ہے کہ واقعی حضور دا سایہ کوئی نہ. توجہ ہے جی؟ آپ بولو گے تو گل ہوئے گی. رسول اللہ دا سایہ کوئی نہیں. اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا جی میں اللہ سونے فرمایا جس میں نو تکنا ہوئے میرے یار نو تکے. توجہ ہے بھائی صاحب؟ جس میں نو تکنا ہوئے میرے یار نو تکے. اور میرے پاک نبی فرمایا جن نے میں نو تکنا ہوئے او میرے حسن تے حسین نو تک لوے. اس تھان تے بریلی دے امام قلم اٹھا کے پورے مسئلے دی وضاحت کیتی ہے جے تسی بولو تے اللہ اکبر. تائیدار بریلی انج کر کے بولے آپ فرماتے نے معدوم نہ تھا سایہ شاہ سکل اس نور کی جلوہ گاہ بنی ذات حسنین تمثیل نے اس نور
دو حصے کیے آدھے سے ہوئے حسن آدھے سے حسین تمثیل نے اس نور کے دو حصے کیے کی مطلب ہے سر تو لے کے سینے تک حسن پاک نو تکیا جائے سینے تو لے کے پیران دیا ناخنا تک حسین پاک نو تکیا جائے تمثیل نے اس نور کے دو حصے کیے آدھے سے حسن بنے آدھے سے حسین فرمایا ایک تھا تے حسن تے دوجی تھا تے حسین کٹھے کھلوتے ہون تے انج لگدا جے میں رسول اللہ آپ کھڑے ہوئے کہ ادھا جسم دا حصہ حسن پاک دا رسول اللہ دی شبیہ سی اور ادھا حصہ حسین پاک دا شبیہ سی ادھا حسن پاک دا ادھا حسنین کریمین چو مولا حسن پاک دا حصہ مولا علی دی شبیہ سی ادھا حسین پاک دا حصہ مولا علی دی شبیہ سی تے جدوں میں بیرا کھلوتے ہونا انج لگدا جی میں ایک پاس سے علی کھلوتا ہے تے ایک پاس سے نبی کھلوتا ہے بھائی صاحب سمجھ آئی گل اے رسول اللہ دی آل دے شہزادے نے بھائیو انہوں اللہ جڑے رتبے دیتے نے اللہ ہی جان دے یا رسول اللہ جان دے نے اسی تے گناہگار جے منن والے ہاں جو پڑھے آؤ بیان کر دیتا توجہ ہے جی اے رسول اللہ دی آل دے شہزادے نے تے اجے بھی کملے تے جھلے بندے وہ اس گل تے تحقیق کر دے ودے نے مڑ سید کیوں آئے تے سونے میں آئے تے رسول اللہ دے گڑتی بھی نصیب ہوئیوں نے سرکار دے موڑیاں تے سواری بھی کی تھیوں نے صحابہ بھی اٹھایا ساری زندگی رسول اللہ دے صحابہ بھی پیار کر دے رہے ہیں حضور بھی کر دے رہے ہیں ایڈا مڑکڑا وقت انہا سیدہ تے کیوں آیا توجہ ہے میں انہا بندیاں نو صرف اس جملے نہ سمجھانا بھائی صاحب جڈا سائیں رتبہ اچھا دے وے امتحان بھی اوڈا اچھا لیندہ ہوتا ہے تو اڈے کول مولویو پیرو فقیرو اے لوگو تو اڈے کول جی انجدہ رتبہ کوئی نہیں آیا تا امتحان تو خالی بیٹھے ہو جدوں کوئی رتبہ آئے گا تے نالے امتحان بھی مالک لوے گا چیک کرنا آستے بھئی اگاں لگ سکتا ہے یا ایتھے ہی رکن جو گا رہے گا تو اللہ نے اگر حسن تے حسین رتبہ اڈیا اچھا دیتا سی تے امتحان میں اس خالق نے اڈیا ہی اچھا لے اور ایڈے وڈے رتبے دے اہل بھی ہوئی آئے تے امتحان دین دے قابل بھی ہوئی آئے ایڈا وڈی قربانی تے ایڈا وڈا امتحان بھائی صاحب اور کسے دے واسطہ روگ نہ آیا نہ کوئی دے سکتا سی ماں دا پتر اللہ انہا سیدہ نو بڑے حوصلے دیتے ہیں تھے مڑ دوجہ سوالے کر دینے مڑ مشکل کشا دے پتر آئے تے موڑ کسے نہ مدد کیتی مشکل کشائی چا مدد کر دے ظالموں تو اڈی تحقیق نہیں مکی اس دور دا مردود یزیدہ اس دور دے اس دے ہواری نہ او کھلوتا نہ اس دورے کھلوتے اللہ دے فضل نار حق تے باطل ہمیشہ دو میں ہی ہر دورے چ رہنے لیکن اسلام دی اور دنیا دی تاریخ گواہ ہے جدوں بھی فتح نصیب ہوئی ہے اللہ نے حق والیاں نو فتح عطا فرمائی رکھی ہوئی ہے پاہمیں تعداد ہی تھوڑے رہے لیکن فتح حق والے آلی رہی 100 دن چور دا تے ایک دن مالکان دا یہ یک برابر ہوں گئے تو اس واسطے وہاں دینے جی یہ تے پھر مشکل کشائی کر لیں گے مڑ پانی جو بند ہویا آنے توجہ ہے جی پانی بند جو ہویا آنے تے منگا لیں دے مڑ نارے فرات تو پانی بھی نہیں آیا گیا سیدہ کو کیسے کیسے عجوبے پیدا ہو گئے اس جہانے سے کیوں نہ دی تحقیق اس گل تے موک جاندی ہے بھی سید مڑے ڈے جو تکڑے آئے تے پانی لے آؤں دے
حضرت مولا غازی عباس نے ایک جملہ تاریخ دان نے ایک بڑا خوبصورت جملہ لکھے، آپ بول سکتے ہو سبحان اللہ۔ حضرت غازی عباس نے بھی کسی یزیدی اتھیا کہ بھئی تسی جو بڑی وڈی شان آئے ہو تو پانی لے آؤ۔ حضرت مولا غازی عباس نے علم اٹھایا سی اور تلوار نیام چبار کڑ کے کربلا شریف دی دھرتی تے کھلو کے حسین پاک دی بارگاہ ہاتھ بن کے عرض کیتی، مولا اینا کمینیاں نو نہیں پتا حسین کوڑے، لیکن میں اعلان کر کے دس رہا اے نہر فرات دی گل کر دینے، میں تکیہ نبی دا پتر حسین اگر اٹی مار دے وے زمین تے تو پانی دے چشمے جاری ہو جانگے۔ کرامت نال حسین دین بچانا نہیں چاہتا، حسین استقامت نال دین تے پارا دین واسطے آیا ہویا ہے۔ سب سمجھ آئیے گل؟ ایک غازی عباس نے جملے آئے اور ایک اللہ دے نبی ہوئے نے جنہ دا نائے حضرت طالوت، انہاں کو 1 لاکھ دی فوج آئی۔ کنی بولنے چھ پابندی نہیں بھائی جان، بولو کنی فوج آئی؟ 1 لاکھ دی۔ مجھے میں سنیا ہوں تو اڈے نال ایک شکوہ ضرور کرن لگا، تُسی تھک بڑی چھتی جاندے ہو۔ توجہ ہے؟ اگاں وضاحت بھی کرن لگا ذرا تنہائی اچ بے کے دے اتے سوچیا جے بھی گل جڑی کیتی ہے کو وزن رکھ دیئے یا نہیں۔ اسی تھک جانے ہیں، پریشان ہو جانے ہیں، بھئی 2 گھنٹے ہو گئے نے لائے لائے نہ پیر پہ ہوں دن تنہ مولوی پہ ہوں گئے، اینا میں کو بندہ باندھا ہے جی محفل گھنٹے دی ہوں دیئے تے 5 گھنٹے ہیں مقادے نے، تھک جاندے ہیں۔ سال بعد 5 گھنٹے بانا پوے، آل رسول اللہ ذکر ہے، اصحاب رسول اللہ ذکر ہے، رسول اللہ دی ذات مقدسات کوئی ذکر خیر دی، اسی تھک جانے ہیں۔ ذرا درد دل نال سوچیا جے مولا حسین مڑ تیری عظمت نو لکھاں سلام نے 10ویں دا دیں چڑھے آئے تے سید 72 لاشاں موڑیاں تے چاہیاں، کربلا دے پورے صحرائے سید ایک ایک چاہ کے لے ہوندہ رہے، ایک واری بھی سید نہیں آکھیا میں تھکا۔ توجہ ہے؟ دیگر ہو گئی تے جدوں ویکھیا بھئی ہون ہور سر رہ کو نہیں گیا جڑا کٹین آڑا ہوئے، اکو حسین دا رہ گیا تو سید تھکا مڑ بھی نہیں، آپ تلوار پھڑی اس تے گھوڑے تے جڑ کے رسول اللہ دے دین دا نعرہ مارن ٹر گیا، دنیا نس گیا۔ تھک دے ہونے جڑے اندروں کچے ہون، جنہ دے سینے تے پکیاں مورا لگیاں ہون، انہوں نے کوئی مائی دا لال تھکا سکدا۔ گل سننا نہ وہ تھک دے نے نہ ڈر دے نے نہ خوف زدہ ہوں دے نے، وہ مڑے کی گل آن دے نے بھی ان مڑ سودا جو کر لے جی رانجا رانجا کر دی نہیں میں آپ پہ رانجا ہوئی۔ ہاں جی جدو من جو لے آئے ہون ایک باری یار نو تک لے آئے اور کسے نو تکن دی لوڑ کیڑی ہے، جان اگے یار دے حوالے کیتی ہے، 1000 علی بھی آوے تے مکھڑا سامنے ہوئے تے قربان کر دے آگا۔ کیڑے روڑے اے بھائی عشق دی بولی ہے تے عشق ہر عمرے چی جوان ہوندہ جے، عشق کدی بڑھا نہیں ہویا، بندہ ہی بڑھا ہوندہ ہے، عشق ہر ویڑے جوان ہوندہ ہے۔ جے کسے نو شک ہوئے تے حضرت حبیب ابن مظاہر دی ہسٹری اٹھا کے کربلا دے میدان ہے ویکھو کھا عشق جوان آ کے بڑھا۔ میں بابے دی کمر جھوک گئی آئی پر بابے قدمہ حسین دیا نو پھڑ کے آکھیا مرشد جے سکھ دے ویڑے ناڑ آئے ان دکھا دا ویڑا آئے تے تُسی آن دیو ٹور جاؤ جے جانا ہوں دا تے نال ٹور کے آئے کیوں انج نہیں پانا رسول اللہ دی آل دے اصحاب رسول اللہ دی آل دے مرید قربان ہون گے جب تک ساڑھیاں ساوائیں سائے نبی دی آل دے کسے نوی نیڑے آن دیواں گے انجی ہوئے پینا رسول اللہ دے دیوانے قربان ہوئے۔ تو عشق جوان ہوندہ ہے، عشق آندہ اوکھیں سینے جے آ جاوے تے مڑ کسے انیری تے خوف تے طوفان دائے نو ڈر نہیں ہوندہ، بے خطر کود پڑا آتش نمرود میں عشق۔
اے پھرے نہیں ویندا بھئی آگے کہ ہوا ہے ہنیری یا طوفان ہے آندا پرا چھڈ اگلی گل بعد ویکھی جائی دی جڑے کم پہ کرنا ہے گا کر کے بکھا جے دھرک ماری جے مالک نال ہویا تے ابراہیم دی بھی تے ٹھنڈی ہو گئی آئی ہاں تے جو آندے بے چھڑ دیو انہاں دا توکل اللہ سی من یتوکل علی اللہ فہو حسبہ اللہ تے بھروسہ کرنے والے واسطے اتنے ہی کافی ہے اور گل سنو پھر لمبی ہو جائے گی میں اپنی گفتگو نو وائنڈ اپ کر رہے ہیں حضرت طالوت کو 1,00,000 فوج آئی کنی جالوت دے مقابلے تے نکلے اللہ فرمایا نبی سونے بڑے تحمل نال ذرا مسئلہ سن لیا جڑے آندے نا سید جو آئے تے مشکل کشائی کیوں نے ہوئی انہاں دسن لگا گل سنیا 1,00,000 دی فوج اللہ دے نبی دے نالے جالوت دے مقابلے تے نکلے نے اللہ فرمایا نبی راہ ایک نار آنی ہے راہ ایک نہر آنی ہے سونے جلے اوتھے اپڑ جائے نا نار تو تساں گزرنا بھی ہے قیام بھی کرنا ہے پر ایک گل یاد رکھیا ہے نار دا پانی نو پی سکتے نار دا پانی نہیں پی سکتے 1,00,000 فوج اللہ دے نبی کی عادت پہ کر دینے پانی واسطے ترے لگیے نار دے اتے بیٹھے نے اجازت نہیں پانی پینے امتی جڑے ہیں انہوں اللہ دے نبی دی بارگاہ چرز کی تھی اللہ دے نبی سونے پانی بھی ہے نار چلنی بھی پئی ہے پیاس بھی لگی ہے کون ڈکی کھلوتا ہے پینا اللہ دے نبی فرمایا رب نے فرمایا کہ پانی نہیں پینا انہاں کہا تسی اللہ دے نبی ہوتے اللہ دی بارگاہ عرض کرو پیاس لگی ہے کیوں ڈکے آج اے جو یا تے ہوئے نا تے پھر نہ پیئے تے جے سامنے تے پین دیو اللہ دے نبی عرض کی تھی مولا پانی ہے امت پیاسی ہے جے تیری اجازت ہوئے رب سونے تے پی لین اللہ فرمایا نہیں نبی نہیں پی سکتے انہاں کیا وجہ کی یہ نہ پین اللہ فرمایا نبی سونے یہ دس دے پورے 1,00,000 پے نے توجہ ہے آندے نے سارے منن والے دس دے ڈھیر پے نے پین با اے پانی انہاں دا تان ڈکیا ہے پتہ لگ جائے نہ چو کچے کنے نے تے پکے کنے نے ذرا امتحان کر لبیے کچے کنے نے تے پکے کنے نے ذرا ونڈ ہو جاوے گی دیاڑی لگ گئی دوجی دیاڑی اللہ دے نبی نو نہ پھیرا کہ اللہ عرض کی تھی رب فرمایا پی لو تے انہاں کو پیویا جے اے جے چلو بھرنا ہے تے جنہ ویچ آ جائے انہاں پینا ہے وہ دو ود پی سکدے نہیں اجازت ملی اور نہ چلو بھرے پی لے انہاں آکھے اللہ دے نبی سونے آؤں اس چلو نہ پیاس بجھ دی اللہ فرمایا دوگا نو پی سکدے پھر وقت گزریا کئیاں کو کھلویتا تے کئیاں کو نہ کھلویتا 1,03,13 رہ گئے کنے 313 رہ گئے باقی سب اس حکم تے کھلو سکے نہیں اللہ فرمایا اے میرے نبی لڑنے دی لوڑ کوئی نہیں انہاں دی ڈیوٹی صرف ہے وے تیرے جوڑیاں دی حفاظت کر دے رہا تیرے جوڑیاں دی حفاظت کر دے رہا جنہ صرف جوڑیاں دی حفاظت کرنی آئی انہاں کڑوں رب پانی ڈکے ہیں تے 3 دن نہیں نکلے جیڑے 72 پورے دین دی حفاظت آستے نکلے نے رب نہیں ڈکیا دنیا ڈکے ہیں انہاں بطرائیں چو ایک بھی پیشہ نہیں ہٹیا سارے اللہ دی رضا راضی ہو کے بیٹھ کے بکھایا توجہ ہے بھائی صاحب ان کھول لو وہ کچھ نہیں ہوتا تو ایک باری سبحان اللہ کہہ دے جیڑے 72 آئے انہیں چکو سے ایک بھی نہیں آکے آکھے اللہ دے پیارے ولی حسین سونے پیاس لگی ہے انہیں آکھیا جے مرشد نہ پیتا تے مریدہ بھی صبر کر لین گے حسین جو کیتی بیٹھے بھائی صاحب اے مولا حسین نے اگر حضرت عثمان غنی سرکار تے 40 دیہڑے پانی بند ہو گئی تے صحابی پوچھے بھی سونے مڑ پیاس نہیں لگی تے حضرت عثمان فرمانا سی کو کچھے ہیں بولو تے صحیح یار
نہ تے کچی لائیے پکی یار نہ لائیے پیاس آئیاں لگن کیوں دینی ہے یہ تو لگ دی ہے یہ تو ہو دے کوثر دا کنیکشن کھولے آیا حبیب خدا آپ عطا کر دے رہے بھائی صاحب غلط مسئلے دی مک گئی جے نبی پاک دے غلام حضرت عثمان 40 دے پانی نہ لبے تے سائیں توڑوں اپڑا سکتے ہیں تے کربلا دور آئی بھئی اتھے نہ اپڑ دا پیا اے گل ہی نہیں گل لے آئی کوئی اے نہ آکھے بھئی حسین امتحان دین گیا تے ڈولیا سونے آئی نہ ڈاک کے ویکھ لین دیو ویکھاں کہ بھئی اے گھبران دے نہیں یا سی گھبران دے بھائیو نہ امتحان دیتے تھے تاں واسطے کائنات والے انہا لفظاں سادات نو یاد کر دے رہنے نے خیر بشر کی آنکھ کا تارا حسین ہے خیر بشر کی آنکھ کا تارا ویسے شعر ہے پتہ نہیں کی دے جس لکھے ہے سونا لکھے ہے ایدی دوجی لینے چھ میں نکی جی ترمیم کیتی ہے وہ تے صرف حسین پاک دا نات میں وچ حسن پاک دا بھی داخل کیتا اللہ اکبر خیر بشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کہ دل کا چین حسن دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین انہاں سیدہ دا ذکر کر رہے ہیں بھائی صاحب پھر سادات تیو دیاڑا آیا ہے جڑا نانے نال وعدہ کیتا میرے پاک نبی نے جن دی پیشن گوئی کیتی آئی 60 ہجری دا اختتام 61 ہجری دا آغاز اوباش نوجوان لونڈے لڑکے جنہ دی حکومت اتھے آ جائے گی وہ پہلے ہونگے جڑے میرے دین دا حلیہ بھی گاڑن وہ پہلے ہونگے جنہ میری آل نو پیاسیں شہید کرنا اور لفظ یزید حدیث پاک دے اندر موجود ہے یزید بن معاویہ توجہ ہے بھائی صاحب پھر وہ ہجری آ گئی پھر سادات تے اوکھا ویڑا آیا دین محمد عربی جا کے سیدان دا بوہ کھڑکایا اگے دنیا جان دی آئی کسے نو کوئی لوڑ پوے آتے بوہ کھڑکان دے آئے بھائی ایسے بوئے تو خالی کوئی نہیں اٹھتا آج پورا دین ہی رسول اللہ دی آل دے بوئے تے جا کے پہ دستک دیتا اے آل رسول تو اڈے خون نار دین دی پیاس بجھ دیئے جے دے وہ تے دین اسلام بچ جائے گا حسین پاک آکھیا ایک زمانہ ہونا ہے بندیاں کو پیسے ہونے نے بندیاں کو اولاد بھی ہونی ہے پتر بھی ہونے نے پیسے بھی ہونے نے پر انج دے وقت ایک زمانہ آ جانا ہے کہ کروڑ پتی لوگاں مربیاں دے مالک لوگاں کو زمین نہ ہونیاں نے پر جو انہوں نے کسی آکھیا نہ بدین آستے 10 مرلے 20 مرلے کنال قلعہ بوئندہ دے چھڑو تے انہاں سوچنا ہے بے اوکھیاں بنائی آئی کوئی ننے دینی کسے کو 2 کروڑ پہ آیا تو 10 لاکھ دین تے دینا بندیاں نو اوکھا ہو جانا ہے واہ میرے مرشد سونیا تیرے کو دین پتر منگے دولت دی تقیمت کوئی نہیں ہے تے اون جان والی شے دین پتر منگے نے حسین آکھیا وار دے سو ایک لمحے واسطے سوچن دا بھی موقع نہیں دیتا فرمایا جے دین محمد عربی دی پیاس اور پروان میرے پتران دے خون نڑو دیئے تے حسین کدی بھی نہ نہیں کرے گا ایک قطرہ نہیں رکھے گا سارا خون رسول اللہ دے دین تے وقف فرما دے انجی ہویا پھر ہسٹری گواہ ہے تاریخ نے یاد رکھے ہے تاریخ ہر شخص نو یاد رکھ دیئے تاریخ کدی بھلڑ نہیں دین دی چنگیاں نے بھی یاد رکھے ہے مندیاں نے بھی یاد رکھے
حسین پاک پھر مدینہ شریف تو تیار ہو کے اپنے خاندان اور اپنے پیار والے نال لے کے مکہ شریف آ گئے. لوگ احرام بن کے مکے پہ ہوندے ہیں. سید احرام کھول کے رسول اللہ دے دین دا ہوکا لان جا رہے ہیں کربلا شریف. اج اکبر دا خطبہ سننے آستے لوگ کعبہ شریف ہل آ رہے ہیں. سید 8 ذی الحج نو احرام کھول کے کربلا شریف ہل جا رہے ہیں. اتھے سید نے 2 محرم نو ڈیرے لائے. اللہ اکبر. بھائیو پھر ایک باری خیمے پٹوائے بھی گئے. تو حسین پاک نو حضرت عباس عرض کیتی ہے مولا تسی یہ کری آکھو تے صحیح بھئی عباس ڈاکا تے مڑ میں ویکھاں بھئی کوئی ایڈا چودھری بن کے آؤں ہے تے خیمے پٹا لیندہ ہے مڑ میں تے علی دا پتر نہ ہویا. پر اتھے بھی مولا حسین فرمایا عباس لڑن نہیں آئے. اے جمیں آندے نے اومیں کیتی جاؤ اللہ دی رضا آئیے میں. اس رضا سید راضی رہے. بھائیو 7 محرم آئیے تے سیدہ دا پانی بند ہوئے. اے آخری ہونا حربہ لایا بھی حسین دیا پتران دا پانی بند کے حسین نو مجبور کریے بیعت کر لوے. حسین پاک فرمایا نا تسی کی دے بھلے ہو کہ پانی بند کرو گے تکلیفاں دے ہو گے تو حسین کسے فاسق و فاجر دی بیعت قبول کر لوے گا. حسین نے فاسق و فاجر دی بیعت قبول نہ کر کے قیامت تک آن آیا مریدن دسیا ہے جڈا کلگی آڑا ہوئے جے شریعت دا پابند نہ ہوئے تے کدی بھی دی بیعت نہ کرے آجے. پابندی جڑا شریعت دی کرے اور احمد رضا دے فیض نہ بھرے آیا ہوئے پیر بھی ہوئے مرشد بھی ہوئے تے بیعت کرن دے قابل بھی ہوئے. حضرت گرامی قدر پھر 9 محرم نو سید نے خطبہ دیتا ہے جمیں تسی بیٹھے ہو انجی آل رسول دے دیوانے بیٹھے ہیں چراغے آل محمد جتنے بھی سان رسول اللہ دے چمک دے ہاشمی خاندان دے رسول اللہ دی آل اولاد ساری بیٹھی ہے. رسول اللہ دے پتر حسین نے تقریر کیتی ہے خطاب کیتا ہے. فرمایا علی اکبر بیٹا ذرا دیوہ بجا کدرے کوئی شرم دا ماریا حیاء دا ماریا ادب دا ماریا اٹھ نہ سکتا ہوئے. حسین ضمانت پہ دین دے جننے جانا ہے ٹر جاؤ. قیامت دا دیاڑا حسین دا تے تواڈا وعدہ ہے جتھے جنت چ مکان حسین دا ہوئے گا نال ہمسائے چ تواڈا بھی مکان ہو سی. واہ وفادارہ عمر کوئی ہلیا نہیں. جڑے تھوڑے پیشاں بیٹھے آئے وہ انیرے تھوڑے اور نیڑے آ گئے. تے میں کہ دسی حضرت حبیب نے آ کے تے قدم پھڑ لے عرض کیتی سونے جے سکھاں دے ویڑے نال آئے تے دکھاں ویڑے دوانوں چھڑ کے جانے ہیں بلا کدی نہ جا سائیں. جانا پڑے ساڑیاں تے پچھے آلے رسول دیواری ہونی ہیں جنہ جرجیونے آ کسے نو نیڑے بھی نہیں آن دے آنے انجی ہوئے. حضرت گرامی قدر پھر 10 محرم دا او تابناک دن آئے جدوں کائنات نے او منظر ویکھیا جڑا پوری دنیا دی تاریخ شاید کدی بھی نظر نہ آیا ہو. رسول اللہ دے خاندان تو پہلا رسول اللہ دے اصحاب اور دیوانے جڑے سنالے محمد جڑے نال مرید آیا انہاں اپنی جانہ دے نظرانے پیش کی تھے. پھر میرے مرشد مولا حسین پاک آپ دے اب بیٹیاں دیواری آ گئے. جدوں رسول اللہ دی آل دی پتران دیواری آئی تے حضرت علی اکبر ساریاں تو پہلے اٹھ کے کھڑے ہوئے اور عرض کر دے نے بابا میں نے اجازت دیو میں تو اڈے دین واسطے رسول اللہ دے دین آستے نانا مصطفیٰ دے دین آستے جانوارن آستے تیارا کھل نو رسول اللہ دی امتے نہ آکھے بھئی باقی ساریاں دے جوان پتر بھی بوڑے بھی قربان ہو گئے تو حسین اپنے جواناں ہوگا گلے ہی نہیں. ایسی کوئی گل نہ کرے حسین اپنی جان دا نظرانہ دین واسطے تیار ہے. پھر بھائیو حضرت مولا حسین فرمایا جس تینوں پاڑے آئے نا اسے مانگو اجازت لیڑی. سیدہ زینب عالیہ حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ
آپ دے کول آئے آپ نے فرمایا جس تیری ماں نے تین پیدا کیتا ہے وہ دے کول جا جیڑی ماں 18 سالہ دی پیو ڈیک دی آئی بھی علی اکبر کدی میں نمی اممہ آکھے تے جی آج علی اکبر آکھنی چلے آئے تے کیڑی تھا تے کیڑے ویڑے جا کے ماں نو ماں آکھے تے ماں قرآن دی تلاوت پہ کر دی آئی قرآن بند کر کے آکے پتر نو سینے نے لا کے فرمان دی ہے میں صدقے جاواں پترا 18 سال دی اس لفظ نو ترس دی رہی ہیں کدی علی اکبر میں نمی ماں آکھے تے جی آج آئی ہیں تے مانگتے صحیح آج ماں کلو کی منگن واسطے آئے ہیں حضرت گرامی قدر ماں جوڑے سی کے رکھے آئے سفید جوڑا اپنے ہاتھاں نال علی اکبر نو پوایا اور مانگوں جے اجازت منگی ہے رسول اللہ دے دین وہ دے اتے شہادت دی اجازت منگی ہے کہ اماں میں نو دین تے قربان ہون دی اجازت دے دے ماں پھر دعاواں نال الوداع کیتا ہے توجہ ہے بھائی صاحب اللہ اکبر میرے بھائیوں میرے عزیزوں بزرگوں نوجوانوں خاموشی دے نال تحمل نال دل تے ہاتھ رکھ کے رسول اللہ دی آل دا ذکر سن لو کوئی بندہ پیسے آستے یا دیگر کسے معاملے آستے ہلے جلے یا کھڑا نہ ہو ہن صرف 2-4 کلمات سن لو اور پھر دعائے خیر کر لیا اگر کچھ دے سکتے ہو تو رسول اللہ دی آل دے غم میں چور دو کھچ 2-4 اتھرو دے وے حضور نبی پاک سرکار تو آٹے ترازی ہو جا سکتے اللہ اکبر میرے پاک نبی علیہ السلام آپ دے شہزادے حضرت مولا حسین دے بیٹے حضرت علی اکبر سرکار نے جدوں اجازت لے لیے عرض کر دینے بابا اجازت ہو گئی ہے بابا اپنے ہاتھاں نال الوداع فرماؤ ایڈا سونا سید جدوں کائنات والے نبی پاک دے دیدار نو ترس دے آئے مدینے آکے علی اکبر سرکار دا دیدار کر دے آئے تے رسول اللہ دی یاد آ جاندی آئی ایڈا سونا سید کائنات وچ دوبارہ نہیں آیا آئیو پھر جدوں تیاری مکمل ہوئی ہے حضرت مولا حسین پاک نے اپنے پتر نو سوار کر کے الوداع فرمایا ہے فرما دینے علی اکبر بچڑا گھبرائی نہ صبر دا دامن نہ چھوڑی اپنے چاچو عباس جڑی ساری زندگی تینوں تلوار دے ہنر دستے رہنے اونا ہنرانو ازما دیا ہویا اونا دا امپلیمنٹ کر دیا ہویا اے کربلا دے میدان میں داخل ہو جا اے پیڑا سید زاد ہے جدی بہادری دے جور ویکھن واسطے مولا حسین کھلو کے تک دے رہے جدو تائیں پتر لڑدا رہا ہے حسین کھڑے ہو کے تک دے رہے ایک ظالم نے حسین دے پتر دے سینے وچ برچھی ماری ہے اے سینہ کوئی عام سینہ نہیں ہے اے سینہ شبیہ مصطفیٰ والا سینہ انہیں جدوں برچھی ماری ہے میرے پاک حسین دے پتر نے زمین تے تشریف لے آندی ہے عرض کر دینے ادرکنی یا حسین میرے عظیم بابا میرے کریم بابا میرے شفیق بابا میری مدد فرمائیے اللہ اکبر میرے پاک حسین نے اپنے پتر دا سر اٹھایا ہے اٹھا کے گود دے اندر رکھے آئے فرما دینے بیٹا کوئی آخری خواہش ہوئے عرض کر دینے بابا اللہ دا ولی ہے یہ زیارت کرائیں تے کروا سکنے مدینے دے بازار بکھا دے بہن دی زیارت ہو جائے دل ٹھنڈا ہو جائے گا اللہ اکبر پہلی کرامت آئی میرے مرشدی جڑی کربلا دے میدانش پتر دی خواہش تے سید نے دکھائی ہے اللہ اکبر بھائیو عزیزو حسین پاک نے اشارہ فرمائے
بہن اس سے مقام تے بیٹھی ہائی تے کی کہہ رہی ہے اپنے بابا نو یاد کر رہی ہے کی کہہ رہی ہے بابا اے میرے حسین بابا جڑی رات گزری ہے ایک خواب آیا ہے پچھلی راتی ایک خواب مینوں آئی ہے روندی میں جنگلی ڈٹھی زہرا دی جائی ہے بابا میں خواب تک آئے میری پپھو اماں لاشاں دا ڈھیر لگا ہوئے کوئی مددگار نہیں ہے میری اماں کلی بیٹھی ہوئی ہے حسین جدوں دی گل سڑی اکھاں وچ اتھرو آ گئے نالے بہن پھرانو یاد کر دی آئی نالے بہن اپنے بابا نو یاد کر دی آئی نالے رو رو کے اپنے چاچو عباس نو صد مار دی آئی تے کی کہہ رہی ہے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے میری ماں دیا جایا میریاں لین نہیں آیا سارا اللہ اکبر واہ حسین دیا پتراؤ واہ خاندان رسول تواڈی شان تو قربان ہو جائیے بہن پھرا دی جدوں زیارت کیتی ہے جدوں پھرا نے بہن دا دیدار کیتا ہے عرض کر دینے بابا اینی تکلیف سینے میں لگی ہوئی برچھی دی کوئی نہیں جدی تکلیف مینوں ہمشیر دی یاد نے دیتی ہوئی آئی بابا وعدہ پورا نہیں ہویا میری بہن کلی اڑیک دی رہ گئی اللہ اکبر عزیزوں اور ساتھیوں سنو رسول اللہ دے خاندان دا حوصلہ حسین پاک نے پتر دے سینے تے ہاتھ رکھے عرض فرما دینے بیٹا علی اکبر ذرا صبر کر جائیں تیرا باپ تیرے سینے چو برچھی کھیچ لوے اللہ اکبر اللہ اکبر میں ویکھاں تے صحیح کوئی باپ جدا 18 سال دا جوان پتر ہوئے اکھاں دے سامنے کوئی انہوں ذبح کر دے وے کوئی دے تے وار کرے او دے باپ دی حالت کنج دی ہوئے گی او کمیں برداشت کرے گا او دا حوصلہ انہوں کی کتھے تک لے کے جائے گا بھائیو اے سید حسین دا حوصلہ پتر کائنات تو سونا گود دے اندر سر رکھے برچھی سینے چ لگی ہوئی ہے حسین پاک نے جدوں برچھی کھچی ہے کلی برچھی بار نہیں آئی ہے علی اکبر دا کلیجہ بھی بار آیا ہے اللہ اکبر جدوں برچھی باہر آئی علی اکبر بولے عرض کر دے بابا الوداع الوداع بابا دنیا دا سفر اختتام ہویا اگلا سفر دا آغاز ہویا بابا اجازت دیوا میرے نانا جان منو لین آگئے نے بابا اجازت دیو میرے دادا علی منو لین آئے نے اللہ اکبر انا للہ و انا الیہ راجعون
سید اس دنیا فانی تو رسول اللہ دے دین تو اپنی جان دا نذرانہ پیش فرما کے اپنے مصطفیٰ دی طرف اس آخری جہان دی طرف کوچ فرما گئے. قتل حسین اصل میں مر گئے یزید ہے. اسلام زندہ ہوتا اے ہر کر بلا کے بعد. خیمہ سید حسین پاک نے اپنے پتر دی لاش رکھی ہے تے اللہ دی بارگاہ چرد کیتی ہے اللہم تقبل منا ھذا القربان. اللہ سونے اپنا پتر علی اکبر میں اپنے نبی دے دین تو وار چھوڑیا ہے. مولا تمہیں راضی ہو جا, مدینے والے ہو تسی بھی راضی ہو جاؤ. اس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا. گھر کا گھر سب سپرد خدا کر دیا. اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام. حضرات گرامی قدر دعائے اللہ کریم سانو رسول اللہ دی آل دی مودت زندہ رکھے اور اس حالت نہ سانو موت نصیب ہوئے. وما علینا الا البلاغ.